السلام علیکم دوستو براو، کیا حال ہے تہاڈا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بیا حال ہو ٹھیک ٹھاک ہو؟ اسیں جڑی اج دی تواں کو اساں ویڈیو لکھیندے پے ہیں ایندے وچ مزدور ساڈا کم کریندا کھڑے، مزدور بھولا بھالا بندہ ہوندے، او دعا منگے او آکھے اللہ سونا سویلے بارش دیویں۔ او کیوں گرمی آئی، گرمی کلو پگرو پانی تھیا کھڑے، پگھر گھنا کھڑے تے او پریشان تھیا کھڑے گرمی دی وجہ تو وال دعا منگی سی اللہ سونا سویرے بارش دیویں، سویرے وال بارش آ گئی ہے تے اج تو ویڈیو جڑی تو آپ لکھنے پہ ہیں بڑی مزیدار ویڈیو ہے تے ویڈیو دے نال راسو ٹھیک ہے۔ بے ڈی وال بارش آ گئی ہے تے اساں وا ہک ویڈیو بناتے تو آپ لکھنے پہ ہیں ٹھیک ہے۔ ویڈیو دے نال راسو تے سارے چینل کو لائک تے سبسکرائب کرے سوچا لالا فیاض یوٹیوب چینل ٹھیک ہے۔ وال ویڈیو دے نال راسو۔